بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ اج میرے کول جیہڑے شاعر تشریف لے آئے ہن، انہاں دا ناں ہے پرویز اقبال واصف سموروی صاحب۔ میرے پیارے شاگرد پرویز اقبال واصف سموروی۔ جی آیاں نوں پرویز اقبال واصف سموروی صاحب۔ جی، ست واری بسم اللہ کراں۔ چوہدری سجاد حسین تگا صاحب آف مکھن پیر نزد پنجی پل شور کوٹ۔ جی، عبید اللہ سگل صاحب آف 245 جھوک سگلاں، مہربانی جناب۔ اعظم بھائی، زندگی ہووے تہاڈی، زندگی ہووے جی اعظم۔ مہربانی جناب، قیمتی ٹائم چوں ٹائم کڈھن دا شکر گزار ہاں۔ مظہر سالک صاحب، وعلیکم السلام جی۔ مظہر سالک صاحب آف منڈی بہاؤالدین میانہ گوندل۔ لج پالنی اوکھیاں گھڑیاں اچ چنگے خون دی اے تاثیر اے۔ لج پالنی اوکھیاں گھڑیاں وچ چنگے خون دی اے تاثیر اے۔ شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ کیا بات ہے استاد جی، واہ۔ تے دانا کئی گلاں توں چک نہیں گئے، فرما گیا کوئی راہگیر اے۔ جتھے لگدے چار حلالی ہوون، کائنات اچ وڈوڑ امیر اے۔ کیا بات ہے استاد جی، واہ۔ مہربانی جناب ملک فیاض حسین صاحب۔ وعلیکم السلام، شکر گزار جی ملک فیاض حسین آف چک 164 جوئیاں والا۔ اور تشریف لے کے آندے پین میرے پیارے شاگرد پرویز اقبال واصف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نہایت ہی شکر گزار ہاں استاد محترم عزت مآب مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب، جنہاں مینوں اپنے یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے ہک واری آون دا موقع دتا۔ ثمر صاحب، بہت مہربانی، بہت بڑا شکریہ۔ اپنی حاضری دا آغاز کردے ہاں۔ پہلا شعر عرض کردا پیاں کہ نت لاغرضی دے بستر تے لمی تان کے وینا ایں سامے۔ نہ قبر دے بارے فکر کوئی، نہ بدعملی دا غم اے۔ دلوں لالچ زر جائیداداں دا نیوں ہویا اجن ختم اے۔ کدی سوچیا ای واصف محشر وچ کل کی کجھ آونا اے کم اے۔ جناب مہر محمد اویس سمور صاحب، کہ تینوں پچدیاں ہن تائیں کر لینا اے گلاں ہر ویلے پٹیاں ہوئیاں۔ کیوں جو غلط صلاحیں غیر دیاں ہن نی ذہن تے رٹیاں ہوئیاں۔ اور تیری سنگت چوں حاصل واصف نوں بھاویں کجھ نہیں کھٹیاں ہوئیاں۔ ساڈی ویکھ عقیدت اجے تائیں ہن تیری نیت تے سٹیاں ہوئیاں۔ کہ ہائی پرکھنا ساجھ محبتاں دی تیرے نال بناون لگیاں۔ ہائی پرکھنا ساجھ محبتاں دی تیرے نال بناون لگیاں۔ اتوں گھر لا چھڈیوم کیتے ہوئے اقرار نبھاون لگیاں۔ جناب مہر عمر فاروق صاحب، کہ اتوں گھر لا چھڈیوم کیتے ہوئے اقرار نبھاون لگیاں۔ اور تینوں بے انصافا شرم نہ آیا، اج سجن وٹاون لگیاں۔ ایہا غلطی اے واصف سوچیا نہ، تیتھے دل نوں لاون لگیاں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ ہن جے تائیں بخت ٹکانے رہے، ہر شرط منیندی رہی اے۔ سانوں ڈھیر انھیر تے وادھیاں دی وݨ آکھیوں معافی ڈھئی اے۔ اور ݙینہہ ہرن تاں واصف نکی جئی غلطی، پلے انج ڈھولے بنھ لئی اے۔ ہݨ میلیاں نال مناوݨا پوسی، ڳل وس چوں ٻاہر ہو ڳئی اے۔ بہت شکریہ۔ کہ اسیں سدھ نیتے انسان ہاسے، لدھے واصف سڄݨ پلالی۔ ساݙے جذبے پاگل سریاں دے، اُدے گڑھ بیٹھے بھائیوالی۔ عبیداللہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ کہ اسیں سدھ نیتے انسان ہاسے، لدھے واصف سڄݨ پلالی۔ ساݙے جذبے پاگل سریاں دے، اُدے گڑھ بیٹھے بھائیوالی۔ تے ایویں پھنڈدے رہے آں ملک دے وچ، لبھ ڳئے ہن سڄݨ حلالی۔ انہاں رکھیا سانگا مطلب تائیں، اساں سمجھیا غرض تکھالی۔ جناب مہر محمد اویس سمور صاحب، تہاݙی نذر ہک شعر کردا پیاں کہ ساری زندگی روندیاں گزر ڳئی، چنگی سنگت دی یار ہڑک تے۔ سرعام خلوص نیلام پیا کیتا اے، بے لوث وفا دی تک تے۔ اور امب سمجھ کے واصف سوچیا نہ، ایویں خون پئے ویٹے اک تے۔ چنگا جس دے نال وی کیتا اے، اوہو دوئے ݙینہہ لڑیا اے نک تے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ تہاݙی جیندیاں واصف حکم عدولی کتھے میں سرکار کریناں۔ اے تاں رب نوں علم اے جتنی ہک تہاݙی قدر میں یار کریناں۔ تہاݙے بارے عام عقیدت دا پیا اڄ اظہار کریناں۔ تہاݙی نافرمانی کفر دے وچ میں تاں اڄݨ شمار کریناں۔ استاد محترم مہر ظفر عباس ثمر بھرمانہ صاحب، کہ ونڄ سہی پر ونڄ کے وطناں دی رکھیں لازمی لڄ پردیسی۔ تیتھوں پھٹ کے وقت گزارݨ دا سانوں کوئی نوں چڄ پردیسی۔ اے سوچ کے واصف کملے دا دل روندا اے رڄ پردیسی۔ جیڑھا سڄݨ گواڈھی ہوندا ہا، پیا بݨدا اے اڄ پردیسی۔ واہ جی واہ۔ بہت شکریہ جی۔ عبیداللہ سگل صاحب داد دے رہے ہن، سیف اللہ سہیل دے چھوٹے بھائی عبیداللہ سگل صاحب۔ شکریہ ادا کردے ہیں بھائی۔ بہت شکریہ بھائی عبیداللہ آف 245 سگل، مہربانی بھائی جان۔ کہ لڄپال ہو کے ویسے لڳیاں دی چنگی لڄ ودا یار پلینا اے۔ تائیں ہر ڳل میرے دشمناں نوں توں ونڄ کے توڑ ݙسینا اے۔ اور توں جو لڳدا ہاؤں میں واصف دا، چوکھے میرے درد ونڈینا اے۔ جیڑھا ہس کے ملک اچ ٻول چھڑینا اے، اے تاں اکھیں دا بنھݨ کرینا اے۔ بہت شکریہ استاد جی، بہت مہربانی۔ اے تاں اکھیں دا بنھݨ کرینا اے۔ بہت مہربانی۔ بہت شکریہ استاد جی۔ کہ دلا نت تینوں ہٹکیندا ہم، ݙاڈھی تھار تے سانگے گڈھ نئیں۔ اتوں ہور تے اندروں ہور ای نی، ہو عارضی چانج تے ڈھڈھ نئیں۔ شاباش۔ تے واڑ اک نوں واصف ݙیوݨ لئی، انجے قیمتی امب نوں وڈھ نئیں۔ بے قدریاں مگر خدا دا ناں ہئیں، رڑی وسدے گھر دی کڈھ نئیں۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ کہ مینوں چھوڑ کے جے کر ہوندیاں نے ادے ترکڑیاں بانہاں، میری خیر اے۔ واہ۔ مینوں چھوڑ کے جے کر ہوندیاں نے ادے ترکڑیاں بانہاں، میری خیر اے۔ گڈی تہاڈی واصف چڑھ جاوے، شالا سجن اتاں، میری خیر اے۔ تسیں چن تے اپڑو رہ جاواں، میں ڈھول پچھاں، میری خیر اے۔ میرے رنیاں جے تسیں ہسدے ہو، میں روندا رہاں، میری خیر اے۔ جی، جی۔ بہت شکریہ۔ کہ نیتوں صاف تے دل دیاں جھلیاں نوں تنگ جے میری جان کریسو۔ تساں اپنی قدر گواونی اے، نیویں اپنی شان کریسو۔ پچھتاسو ہک دینہہ دنیا تے، نالے دل پریشان کریسو۔ تساں واصف آپ ذلیل ہوسو، ساڈا کی نقصان کریسو۔ بہت شکریہ استاد جی، بہت۔ صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردارے۔ واہ، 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 کیا بات ہے استاد جی۔ صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردارے۔ اوئے میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، ڈھل لا نہیں ضامنی تار۔ واہ، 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 بہت اچھے استاد جی۔ تیری فوج اداس ہئی اپڑن کر، کدے رجھ گیا ایں سالارے۔ منگے کوئی جس ٹائم چکا چھڈدن، ہر حال شریف ادھارے۔ واہ، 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 کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ جی واصف صاحب۔ کہ جگ ہسیندا ودا ایں میرا دلربا، روز مینوں رواون دا فائدہ تاں دس۔ جگ ہسیندا ودا ایں میرا دلربا، روز مینوں رواون دا فائدہ تاں دس۔ بندے سانگے ودھیندن حیاتی ہووی، نال میرے ونجاون دا فائدہ تاں دس۔ جنہاں سر تیرا تکیا اے انہاں دے بھلا راہ تے اکھیں وچھاون دا فائدہ تاں دس۔ مینوں کر کے پریشان دنیا اتے میرے دشمن ہساون دا فائدہ تاں دس۔ اور میں تاں نہ آوساں واصف تیرے شہر وچ، توں آ ٹر لئیں لمیری ڈبک چھوڑ کے۔ میں نہ چور ہاں نہ ڈاکو نہ زانی ہویم، تھیں چوں مینوں رکاون دا فائدہ تاں دس۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی مہر توقیر صاحب، شکریہ جناب مہر توقیر صاحب۔ وسیم ڈب صاحب، وعلیکم السلام، مہربانی جناب وسیم ڈب صاحب۔ بہت شکریہ بھائی وسیم صاحب، نوازش، ذرہ نوازی۔ جی رائے سہیل عباس جکھڑ صاحب، مہربانی جناب۔ عاقب کو دوبارہ لیں۔ جی ضرور، انشاءاللہ عاقب بھی آئے گا۔ استاد جی، جیندی ازل توں خواہش ہائی من دے وچ، او سنگت سبھا لبھ گئی اے۔ اللہ کیتا اے کرم تے واصف نوں، تیری پاک وفا لبھ گئی اے۔ اور جیندے ویکھن کان زمانہ سکدا اے، جیندے ویکھن کان زمانہ سکدا اے، او خاص ادا لبھ گئی اے۔ اے وی شکر اے تیرے شہر دے وچ لت رکھن دی جا لبھ گئی اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ مینوں ڈھیر روایا ای کوئی گل نہیں، توں وی ہک دینہہ ڈھول مٹھل روسیں۔ مینوں ڈھیر روایا ای کوئی گل نہیں، توں وی ہک دینہہ ڈھول مٹھل روسیں۔ میرے وانگوں پورے شہر دے وچ لگ ہر انسان دے گل روسیں۔ اور میرے ورگے سجن غریب نوں سٹ کے میرا محسن توں ول ول روسیں۔ بس فرق اے واصف ویلیاں دا، میں اج رونا توں کل روسیں۔ بہت شکریہ، بہت مہربانی جی، بہت نوازش جی، بہت نوازش۔ کہ منی نہ پیا ملک پٹیوے دی، جیہڑے دیندے غلط صلاحیں نی۔ انجے تیل وگا کے بلدی تے ودے چن بھڑکیندے بھائیں نی۔ اور سانوں رل کے ٹردیاں ویکھ نہیں سکدے، تینوں یار بچھیندے تائیں نی۔ دھنگی واصف تیرے دل دے وچ ودے غیر بنیندے جائیں نی۔ دل توں وچھوڑا سہہ نہیں سگیندا، تیرے باجھوں میتھوں تاں رہ نہیں سگیندا۔ جتنا رسیوے تیرے نال واصف، تیرا دکھ سنیوے تاں بہہ نہیں سگیندا۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ رکھیں ہجر دے آپ ولونیاں توں، تیرے خالق راز نیاز ہن۔ کیا بات ہے استاد جی، کیا بات ہے، واہ۔ جی پپو گڈگور صاحب مہربانی، قاسم علی 164، شکریہ جی۔ امان اللہ بابر سگل صاحب مہربانی جناب۔ رکھیں ہجر دے آپ ولونیاں توں، تیرے خالق راز نیاز ہن۔ کیا بات ہے استاد جی، واہ۔ جیہڑے اج کل خلق دے تاجر ہن، اوہ اصل اچ تیر انداز ہن۔ واہ۔ تے ٹھگ باز ہن لگدے مخلص نہیں، دم ساز زمانہ ساز ہن۔ جیہڑے غار تے جالا اُݨ چھوڑن، کدے اج کئی او ہمراز ہن۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے، واہ۔ مہربانی جی، جی واصف سمروی۔ کہ پنجاں انگلیں وچ جیویں فرق اے، ایویں نیوں ہر انسان برابر۔ ہر بندے دی سوچ وی نوں ہوندی، میرا چن نادان برابر۔ اور ہووے تیرا ضان یا میرا واصف، لگدا اے نقصان برابر۔ او توں تاں توں ایں، تیرے فوٹو وی رکھے ہوئے ہن جان برابر۔ بہت شکریہ، بہت مہربانی۔ حسین تگہ صاحب، ایہہ محمد خان چانن دے کوئی مہمان آئے نیں، اس وجہ توں مصروف ہے۔ جی استاد جی، کہ تیرے شہر آویندا اے، دوئے پاسے منہ کر ویندا اے۔ تیری سک توں تیرے شہر آویندا اے، دوئے پاسے منہ کر ویندا اے۔ وݨ جرموں لڑݨ دے مڈھ بنھ کے، مینوں جاݨ کے ڈھول ستیندا اے۔ ادے واصف کاوڑ گل گل تے، ادے خلق ودا ورتیندا اے۔ تیرا ایہہ انداز وی ملک توں وکھرا اے، میری بیلیا جند کڈھ لیندا اے۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ جی۔ استاد جی، تہاڈی نذر اک نظم پیش کردا پیاں جی۔ جیو۔ کہ کجھ نہیں کھٹیا پیار بݨا کے، اپݨے آپ نوں بھل اچ پا کے۔ اندروں باہروں سڑیا وطناں، عشق دی سولی چڑھیا وطناں، ݙینہہ راتیں بس روندا رہناں، کندھاں نال کھلوندا رہناں۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ ݙینہہ راتیں بس روندا رہناں، کندھاں نال کھلوندا رہناں۔ اوہدا ذکر کریندا وطناں، ایہا سوچ سچیندا وطناں کہ ݙاڈھیاں نال پیار چا کیتم، عمر نوں مفت خوار چا کیتم۔ اوجھڑ راہ تے رلدا وطناں، ککھاں ساویں تل سائیں نہیں۔ بہت شکریہ جی، بہت مہربانی استاد جی۔ ڈڈھ چوں تائیں نہیں بݨیا، ایہہ ارمان اے سائیں نہیں بݨیا۔ بھائی جان، او ہا دعویدار وفا دا، میرا بیلی بودیاں لا دا، موئے نوں الٹا مار چھڑیندا اے، میرے دشمناں نال ٻلیندا اے۔ ڈھول رقیب ہسا کے خوش اے، رت دے نیر روا کے خوش اے۔ اج کم کار نوں ݙیندے چھوڑ آئیں، ایہہ گل ونج کے پچھدے توڑ آئیں۔ کہ چا کے آیاں پاک مسیت اے، لئیاں اج لا پکیاں نیت اے۔ اج کوئی فیصلہ کر کے ونجݨا یا اتھوں اج مر کے ونجݨا۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ بہت شکریہ استاد جی۔ چا کے آیاں پاک مسیت اے، لئیاں اج لا پکیاں نیت اے۔ اج کوئی فیصلہ کر کے ونجݨا یا اتھوں اج مر کے ونجݨا اے۔ میری رلی ہوئی شکل سنجاݨ اے، آیاں صرف الانبھے کاݨ اے۔ او کجھ تاں نال غریب دے بول اے، اٹھی اج دروازہ کھول اے۔ کجھ تاں نال غریب دے بول اے، اٹھی اج دروازہ کھول اے۔ کائیں غلط گویڑ چا دتئی، چھیڑواں دے ہتھ چھیڑ چا دتئی۔ میرے تھک پئے نین پراݨے، آیاں میں حق منگݨ دے کاݨ اے۔ سمجھݨ کجھ سمجھاوݨ آیاں، گزریاں یاد ݙیواوݨ آیاں۔ ویساں ہر ہک جائز منا کے، یا ویساں کشکول بھنا کے۔ قاتل ہے وسݨیک رسائی دی، لے کے ونجݨی اے بھیک رسائی دی۔ میرے اجڑے باغ دا مالی، میتھے ہا جد بخت مثالی۔ توں اوداں اپݨے شوق توں لائی آئی، تینوں تھڈیوں ای گل سمجھائی آئی۔ بھئی میرا کوئی نوں وطن ٹکاݨا، میں آں صرف غریب نماݨا۔ توں غربت گل پا نہیں سگݨی، کیڑیاں نال نبھا نہیں سگݨی۔ او توں آ اودݨ دھتال کریندا، کھاڈی توں مڑ ہتھ نہ اچیندا۔ بہت شکریہ، بہت شکریہ جی، مہر محمد اویس سمور صاحب، بہت شکریہ استاد جی۔ توں غربت گل پا نہیں سگݨی، کیڑیاں نال نبھا نہیں سگݨی۔ توں ہاں اودݨ دھتال کریندا، کھاڈی توں مڑ ہتھ نہ اچیندا۔ کہ رو کے آہداں نال رلا لائے، زندگی دا بھائیوال بݨا لائے۔ پھاٹ او در دی ٹھلدا رہساں، نانگ لتاڑ کے ملدا رہساں۔ پھاٹ او در دی ٹھلدا رہساں، دانگ لتاڑ کے ملدا رہساں۔ جب جب وعدے وسر گیا نی، قسماں ذہن توں لاہ چھڑیاں نی۔ ہن بڑا ٹرنا اے ہو کے چوڑا، مینوں سمجھینا اے اک توں ای کوڑا۔ کہ چیتے ڈاڈھے آ ونجنے نی، لیکن وقت ویا ونجنے۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ جی، ڈیرہ بلا جٹ تے والے، مہربانی جناب یوسف سانول بلیانہ صاحب، جناب وسیم ڈب صاحب، مہر توقیر صاحب، رحمت اللہ کاواں صاحب، جناب مہر رحمت اللہ کاواں صاحب، بہت شکریہ جی۔ جی، ڈیرہ بلا جٹ دا یوسف سانول بلیانہ صاحب، امان اللہ بابر سگل صاحب، مہربانی جناب تابعدار سائیں تابعدار۔ جی، واصف سموروی صاحب، نظم جاری جی۔ کہ پھاٹ او در دی ٹھلدا رہساں، دانگ لتاڑ کے ملدا رہساں۔ جب جب وعدے وسر گیا نی، قسماں ذہن توں لاہ چھڑیاں نی۔ ہن بڑا ٹرنا اے ہو کے چوڑا، مینوں سمجھینا اے اک توں ای کوڑا۔ واہ۔ ہن بڑا ٹرنا اے، بہت شکریہ، بہت مہربانی استاد جی۔ ہن بڑا ٹرنا اے ہو کے چوڑا، مینوں سمجھینا اے اک توں ای کوڑا۔ چیتے ڈاڈھے آ ونجنے نی، لیکن وقت ویا ونجنے نی۔ کہ زندگیاں ہونی مونجھ کر چھڈیائی، کݨک دی جا تے جودر گڈیائی۔ سانگا غرض دا تھوڑا تگدا اے، یاہری دا پک بحرین لگدا اے۔ یکدم عمر دی ساجھ مکائی دا، پک لگ ویسی آ بیر وڈھائی دا۔ یکدم عمر دی ساجھ مکائی دا، پک لگ ویسی آ بیر وڈھائی دا۔ چھم چھم نیر وسیندیاں اکھیں، ڈاڈھیاں ہن کھل ویندیاں اکھیں۔ جدݨ اپٹھے متھے لگدن، منہ تے جدݨ التھے لگدن۔ جدݨ اپٹھے متھے لگدن، منہ تے جدݨ التھے لگدن۔ آ ویندن مڑ عقل ٹکاݨے، چنگے ہوندن سڄݨ پراݨے۔ ٹھگ دا کم بس ٹھگݨا ہوندا اے، نویاں ناں دے تگݨا ہوندا اے۔ منظر رہندا اے ذہن اچ بھوندا، گزریا ویلا ہتھ نوں آوندا۔ ضد اچ وقت ونجا نہ بہویے، واصف نور کھڑا نہ بہویے۔ او دل دا خاص ٹکاݨا بݨ جا، ویلا ای اجݨ سیاݨا بݨ جا۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ ویلا ای اجݨ سیاݨا۔ بہت شکریہ جی۔ توں سکھ دی سیج تے نیندراں ماݨیں، میرا بیلی بودیاں لا جا۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے استاد جی۔ مینوں ہوئی جوں نتھ مجبوریاں دی، او میرا پیکر شرم حیا دا۔ کیا بات ہے استاد جی۔ اݨ نبھدیاں مل گھٹوا چھڈیا اے، ناہی ثمر انج سستے بھا دا۔ تیری چھٹ گئی چوک تے ساڈا وی، چلو مک گیا پدھ دریا۔ واہ، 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 کیا بات ہے استاد جی، حیاتی ہو جی۔ بد دعا نہیں دیوݨی سڄݨ، بد دعا نہیں دیوݨی کنڈ مگروں، نمہوں آہدا نیت دی مار ای۔ واہ۔ میں تاں آہنا مرشد کنڈ تے ای، نبی سوہاں ثمر دا یار ای۔ کیا بات ہے سر۔ تے متھے سر دئی میں ہٹکیندا نہیں، من دل دیاں اے سردار ای۔ واہ۔ پر پچھلا ملک حیاتیاں ہونی، کوکاں مارݨ کاݨ تیار۔ واہ استاد جی واہ۔ سݨاؤ۔ جا جا میں جانا۔ جا جا میں جانا۔ تیرے ہوندے ہوندا کھا گئی، جا جا میں جانا۔ ودا کر دل لائیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ کیا بات ہے۔ واہ استاد جی واہ۔ تے مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، او میرا ثمر جہان نہ آکھیں۔ کیا بات ہے۔ تے مینوں پیار توں دل دے کے چمدا، من بھاوݨا خان نہ آکھیں۔ واہ۔ تیرے ہوندیاں او در کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ کیا بات ہے۔ حیاتی ہووے استاد جی، کیا بات۔ مہر محمد اویس سمور صاحب، آف چک 251 سموراں، نواب صدام حسین چچکانہ صاحب، سیال صاحب، سیال رائٹس 164 والے، شکریہ جناب۔ انی مجھ دا ماس نہ کھادا کر، ہر روز انہیر کرینا ایں۔ میرے ثمر شریکاں کول شکایتاں تے مک لینا، دھمکیاں دینا۔ تے میرا پتہ نہیں کملیا کی لگنا ایں، جداں مہر دی اکھ پرتینا ایں۔ سبھے رنجگیاں میں کر معاف چھڑینا، جداں توں سد جان چھڑینا ایں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے سر۔ تے ڈٹھا ای کدی نہیں ڈھیر دیہاڑیاں توں، میرے دکھ سکھ دا بھائیوال اے، جیہڑا کل تائیں اپنیاں غرضاں توں میرے ہوندا ای موڈھیاں نال اے۔ واہ استاد جی واہ۔ تے اسے بشر نوں ثمر کوئی تک بندا اے، جو پیا ملیاں ای ہوندا اے سال اے۔ اوئے اچے بخت اچ نیویاں سجناں دی گھٹ کردے نی لوگ سنبھال۔ واہ استاد جی واہ۔ کیا خوب جی۔ ہن تاں بڑا گھگھ پیا وسدا اے، میں سنیا اے، میتھوں اج کل دوریاں کر کے۔ واہ۔ نرے لگ گئے روگ جوانی نوں، جیندے دل دیاں پوریاں کر کے۔ تے اج کون کھوائیندا ای بیلیاں وچ دیسی گھیو دیاں چوریاں کر کے؟ او وی چھوڑ گیا اے جینوں راضی رکھیا اے، بھاویں میں مزدوریاں کر کے۔ واہ استاد جی واہ۔ واہ استاد جی واہ۔ تیری ذات دے کان تاں نیت چوں صاف ہم، بھاویں ہان کروڑ جرائم۔ میری اکھیں تے وچھی رہی ساری زندگی، تیری سیج نفیس ملائم۔ واہ۔ تے اکھیں اج وی ثمر نی راہ ملی کھلیاں، تے دل اسے دی آس تے قائم اے۔ مینوں مردیاں سن کے جس ساہ بھائیوال لے رہے۔ جیندے نال ہن ساہ بھائیوالے رہے، کیویں آکھیے او بدنیتا اے۔ واہ۔ بھاویں جان کے سال غریباں دی رہیا اکھ توں ثمر کنڈیتا اے۔ واہ۔ تے میں آس نبضاں مڑ چل پئیاں، کائیں وین سراندیاں کیتا۔ واہ۔ ساری حیاتی ہووے تہاڈی۔ جی، رحمت اللہ کامل صاحب، امان اللہ بابر سگل صاحب، فیاض حسین صاحب، ذری جتنا نہیں احساس ہویا۔ جی، عبید اللہ سگل صاحب دے حکم تے، ذری جتنا ہی نہ احساس ہویا، ہک لگدے ہو گئے رنج دا۔ میرے بھرم دی کوری چادر تے بے موسم گھتے ہوئے ونج دا۔ تیرے ہتھ ہن گوٹیاں مرضیاں دا، سٹی رکھ واقع شطرنج دا۔ تے جداں پرتی کھیڈ تاں کون بھریسی مل ہک ہک لڑھ گئی ہنج دا۔ واہ، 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 استاد جی، واہ۔ بہت شکریہ جی شیر محمد کاواں صاحب، وعلیکم السلام۔ فوجی شیر محمد کاواں صاحب آف چک 164، ہال سیٹل منڈی بہاؤالدین۔ جی، سارے سجناں دے شکر گزار ہیں تے وقت ساڈا ختم ہو گیا ہے، کیونکہ اسی ہن ادھا گھنٹہ ٹائم رکھ دتا ہے، 8:30 توں، 8 توں 8:30 تک۔ تے ٹائم میرے خیال اوور ہو گیا ہے، تے کل رات 8 وجے تک سارے سجناں کول اجازت چاہنے ہیں کہ اللہ تہانوں اپنی حفظ و امان وچ رکھے، اپنا خیال رکھنا ہے۔ بہت شکریہ۔ پاکستان زندہ باد۔